والی دیوار تے محمد پاک کو کیرے مقام دے اتے تلاش کروں، کیری جگہ دے اتے تلاش کروں. فرمایا پل صراط تے آونی، میں اپنی گنہگار امت کو پل صراط اجرن گزار کے جنت دے اندر بھیجے دا کھڑا ہو سا. عرض کی تھی میرا مٹھا مدنیاں اتوی نہ ہو، وقت کیرے مقام تے تو کو تلاش کرو، وقت کیری جگہ دے تے تلاش کرو. فرمایا ول آونی حوض کوثر تے اپنی گنہگار امت کو میں حوض کوثر تے جام پلا کے جنت دے اندر بھیجے دا کھڑا ہو سا. وقت عرض کی تھی میرا مٹھا مدنیاں اتوی نہ ہو تے وقت تلاش کتھا کروں. فرمایا وطن میں آمان تے آونی اپنی گنہگار امت دیا میں نے کیا تلوے دا کھڑا ہو سا. اپنی گنہگار امت دے گناہ تل دے پہ ہو سن، نیکیاں تل دیا پیا ہو سن. نیکے دے پلڑے دے اندر میں جیب دے وچوں پرچی کٹ کے نیکے دے پلڑے دے اندر رکھ کے نیکیاں تلوا کے جنت بھیجے دا کھڑا ہو سا. اپنی گنہگار امت کو جنت دے اندر بھیجے دا کھڑا ہو سا. آدھے لنگر پک دے ہیں باورچی دے صدقے سخی بن بنی. بولو تو صحیح آ رہے ہیں. لنگر پک دے ہیں پور پیغمبر جناب آدم پاک ان دے کول ٹرتے وے سن. عرض کرن مٹھا اللہ دا پاک پیغمبر اللہ دے پاک نبی مہربانی فرماؤ تساں بول بشر وے اللہ پاک دی بارگاہ دے اندر تساں جرنا عرض کرو. اللہ پاک جرنا حساب کر رہے جرنا کرمی ہے. اللہ پاک حساب کرے. جناب آدم پاک فرمے سن اذهبوا الى غیری تسا میرے کلو چلے ونجو اج میں تو کو نہیں بچاونا تو کو بھی ہستی ہے بے کہیں کول چلے ونجو. وقت لوگ جناب سیدنا نوح علیہ السلام کنو ویسن، وقت جناب موسیٰ پاک کول ویسن، وقت جناب ابراہیم پاک کول ویسن، وقت جناب عیسیٰ پاک کول ویسن. اللہ دے پاک پیغمبر اللہ پاک نے تو کو مو شان عطا کی دیئے تو کو مو مقام توجہ ہے یار تو کو مو مقام عطا کیتے تو کو مو بلندی عطا فرمائیے. اللہ پاک نے تو کو رتبہ عطا کیتے. مہربانی فرماؤ اللہ پاک دی بارگاہ وچ عرض کرو میرا مٹھا کریمہ مہربانی فرماؤ حساب کرو. جناب عیسیٰ پاک فرمے سن فرمایا میرے کول چلے ونجو اج او تو کو دروازہ دے سیدھا اذهبوا الى محمد محمد پاک دے قدمے وچ پہنچو. جناب سرکار دے قدمے دے اندر حضور دی بارگاہ دے اندر حضور فرمے سن آنا لہا او اج میں محمد توجہ ہے یار او جو کم کوئی نہیں کر سکتا او میں محمد کرے سا. خدا دی ذات جان دیئے امام الانبیاء دی ذات پاک سر سجدے دے اندر رکھے سن. علماء فرمے دن ست دیوارے دے برابر سجدہ فرمے سن. اللہ فرمے سی ویسے اوے کرے دا ویسے آدھے سر جا محبوبہ رب فرمائے نامو جھاتی من ویدہ جل بن شفی تو گناہ گارا کو دوزخ تو باہر کٹھے دا سر جا محبوبہ رب فرمائے نامو جھاتی من ویدہ جل بن شفی تو گناہ گارا کو دوزخ تو باہر کٹھے دا تو مالک آئی کو
ساول جنتا دا ہاتھ نال بہشت پجے داون تے کو ساول راضی کرنا ہے دیدار کرے چھڑوے داون حضور سفارش کریں دے ویسن اللہ